جی میں دل لئی ان پرسا نہیں ہو سکا دل بات سن ایک دا بات پڑھنا غریب آتا ہے جنر رومن تو دنگ شامی پوری ہو گئی نوکری بیبیا دی سجاد بھیڑا ہوئی تھوڑا کھول بھلا گھٹ رکھی تا کر تسلسل ٹوٹ وے بیبیا دی سجاد سجنا تے اوکھا ویلا ہوئے نا تک حسین دی دید واسطے بیٹا باہر ہے بس ایو مصرع ایک پڑھ گیا بیبیا دی سجاد سجنا تے اوکھا ویلا ہوئے نا جلے سجن ملن ونجن سجن ہک بہ کو وصیتا کریں دے بیبیا دی سجاد پنڈا تسیں پنو بیبیا دی ہر ویلے وہندا ہوے بھین کوئی وصیت کریں دی ہاوی کوئی نہ غریبا دے جڑے ویلے ونیا میری بھین میں منت کر کر کرو رو کیا دیا مئی رہی دی دیر مہاری کو کر منت کبار دل آوے تو مرن دے پا تو بھی ڈر گئی ہے آنکھیں سر دا ماتا ٹھیک احباب اہل بیت ارباب دانش